الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، اجدہ عظیم الشان سالانہ فقید المثال اجتماع اور پروگرام جس دے اندر تسی حضرات بڑی دیر تو ماشاءاللہ علماء کرام دے خطابات سماعت فرما رہے ہو، اور آخری اس کانفرنس دے عظیم مبلغ خطیب مقرر حضرت پروفیسر حافظ عبد الرزاق ساجد حفظہ اللہ اسٹیج تے جلوہ افروز نے، میں بطور حصہ ایک دو باتاں کہہ کے تواڈے کو اجازت چاہاں گا. ماشاءاللہ مولانا فاروق قاسم اور انہاں دی پوری ٹیم اللہ دی توفیق نال دن رات محنت فرما کے اس عظیم الشان پروگرام دا انتظام و اہتمام کیتا ہے. اللہ انہاں دی اس کاوش کوشش اور محنت نو شرف قبولیت نال ہم کنار فرمائے. اللہ ذوالجلال والاکرام نے شانو ایسا عظیم راہبر، رہنما، مقتدا، پیشوا اور ایسا نبی عطا فرمایا کہ جس نبی جیسا رب العالمین نے اور کوئی دنیا تے پیدا نہیں فرمایا. انسان بہت ساریاں چیزاں نال اپنی محبت دا اظہار کردا ہے، اور بعض دفعہ انسان انساناں نال اپنی محبت دا اظہار کردا ہے، اور اس محبت دیاں مختلف وجوہات ہوندیاں نے. کوئی کسے نال محبت رکھدا ہے او دے علم دی وجہ تو، کوئی کسے نال محبت رکھدا ہے او دے اچھے اخلاق دی وجہ تو، کوئی کسے نال محبت رکھدا ہے او دے سچے کردار دی وجہ تو، کوئی کسے نال محبت رکھدا ہے او دی خطابت دی وجہ تو، کوئی کسے نال محبت رکھدا ہے او دی عدالت دی وجہ تو، کوئی کسے نال محبت رکھدا ہے او دے حسن و جمال دی وجہ تو. میں قربان جاواں دنیا دے اندر کوئی ایسا کامل انسان نہیں کہ جدے اندر یہ ساریاں خوبیاں بیک وقت پائیاں جاندیاں ہون. کسے بندے دے اندر 2 خوبیاں، کسے اندر 3 خوبیاں، کسے اندر 4 خوبیاں. کسے بندے کو علم ہے او دا حلم نہیں،
کسے کول حلم ہے او دا کردار اچھا نہیں، کسے دا کردار اچھا ہے او دی گفتار اچھی نہیں، کسے دے جناب علم تے ہے وے او دے کول حلم نہیں، کسے کول علم تے ہے وے او دے کول مال نہیں، کسے کول دولت تے ہے وے اور او دے کول حسن و جمال نہیں۔ میں قربان جاواں اللہ ذوالجلال والاکرام نے یہ ساریاں خوبیاں اکٹھیاں کر کے محمد مصطفیٰ وچ رکھ دیتیاں نے صلی اللہ اور جاندی جاندی واری کہہ دیو صلی اللہ علیہ وسلم، یعنی انج کہہ لو کہ سارے انبیاء علیہ السلام آدم علیہ السلام تو لے کے جناب عیسیٰ علیہ السلام تک اللہ نے جو خوبیاں تمام انبیاء نو عطا فرمائیاں نے وہ ساریاں جمع کر کے اکٹھیاں کر کے اللہ نے اپنے محبوب پیغمبر علیہ السلام نو عطا فرمائیاں۔ اور ایک صاحب دل نے کیا آند ہے وَلِكُلِّ نَبِيٍّ فِي الْأَنْعَامِ فَضِيلَةٌ وَلِكُلِّ نَبِيٍّ فِي الْأَنْعَامِ فَضِيلَةٌ وَجُمْلَتُهَا مَجْمُوعَةٌ لِمُحَمَّدٍ مَا إِن رَأَيْتُ وَلَا سَمِعْتُ بِمِثْلِهِ مَا إِن رَأَيْتُ وَلَا سَمِعْتُ بِمِثْلِهِ فِي النَّاسِ كُلِّهِمْ بِمِثْلِ مُحَمَّدٍ۔ ساریاں خوبیاں اللہ ذوالجلال نے اکٹھیاں فرما کے پیارے پیغمبر علیہ السلام سے رکھ دیتیاں نے۔ میرے بھائیو میرے برادر آئیے ذرا غور فرمانا، اگر کوئی بندہ کسے نال محبت رکھ دے او دے حسن و جمال دی وجہ تو تے میں کہاں گا پہلا نمبر پیارے پیغمبر علیہ السلام دے کہ آپ جیسا حسین رب العالمین نے کائنات اندر دوسرا بنائے ہی کوئی نہیں، کائنات دے اندر میرے مصطفیٰ جیسا حسین و جمیل کوئی نہیں۔ اور اس واسطے رب العالمین نے پابند فرمایا، اعلان فرمایا، اللہ ذوالجلال فرماندے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ اے دنیا جہان دے اندر زندگی بسر کرنے والوں، ان کنتم تحبون اللہ، اگر تسی اللہ نال محبت رکھنا چاہندے ہو، اللہ نال پیار پانا چاہندے ہو، ان کنتم تحبون اللہ، اللہ سونیو او دے واسطے کیڑا طریقہ اختیار کرنا پے گا۔ اساں ویکھیا لوگ جناب خودی منڈیر تے بہ کے خوج لتا لمکا کے چلے کٹ دینے بہ، اللہ جی انج تسی مل جاؤ گے، فرمایا نا نا نا، کئیاں اپنے گال چ گھنگرو پائے نے، اللہ جی انج تسی محبت فرما لو گے، انج من جاؤ گے، فرمایا نا نا نا، اللہ کئیاں سر چ سوا پائیے، اے طریقہ تواڈے قریب پہنچن دا، فرمایا نا نا نا، اللہ کئی قبرستانے چ جا کے چلا کشی کر دینے پہ انج تواڈا قرب نصیب ہو جائے گا، فرمایا نا نا نا، اے عرش والے ربا او کیڑا رستہ ہے، کیڑا طریقہ ہے جدے نا اسی تواڈا قرب حاصل کر سکنے ہاں، اللہ جی تواڈی محبت پا سکنے ہاں، فرمایا آؤ تانوں شارٹ کٹ رستہ دساں، ان کنتم تحبون اللہ فاتبعونی
اے دنیا جہان دے لوگوں آمنہ دے در یتیم دی ذات گرامی ایسے فتابعونی فرمایا میری تابعداری کر لو فتابعونی میرے مصطفیٰ علیہ السلام دی اتباع کر لو اللہ نتیجہ کی نکلے گا فرمایا یحببکم اللہ اللہ تواڈے نال پیار پالیں گے اللہ تواڈے نال محبت فرما لیں گے ان پروانیوں قرآن دیو ذرا غور فرمایا دے کوئی بندہ اگر کسی نال محبت رکھ دے او دے حسن و جمال دی وجہ تو میں آنا پہلا حق مصطفیٰ علیہ السلام دے اس جیسا حسین دنیا دے اندر کوئی نہیں اور صاحب دل نے اپنی محبت و عقیدت دا اظہار کیتا ہم دے سونے نبی دا چہرہ چودھویں دے چند وانگوں کسے نال محبت کرنا ہے او دے حسن و جمال دی وجہ تو ویکھ میرے پاک پیغمبر علیہ السلام دے چہرہ پر انوار نو او نبی پاک علیہ السلام دا چہرہ کہ آسمان وال اٹھائے کائنات دا رب اعلان کر دے قد نرا تقلب وجہک فی السماء فَلَنُوَلِّيَنَّكَ قِبْلَةً تَرْضَاهَا فَوَلِّ وَجْهَكَ شَطْرَ الْمَسْجِدِ الْحَرَامِ ایڈا عظیم چہرہ ایڈا خوبرو چہرہ میرے مصطفیٰ علیہ السلام دا آسمان وال اٹھائے اللہ قبلہ تبدیل فرما دے وے سونے نبی دا چہرہ چودھویں دے چند وانگو کالیاں زلفاں لٹکن ریشمی کمند وانگو موسی مٹھاس والا آسیاں دی آس والا موسی مٹھاس والا آسیاں دی آس والا حسن دی پیاس والا شربت سی کھنڈ وانگو حیا دیاں کانا دو میں حیا دیاں کانا دو میں اے اوپر کمانا دو میں حیا دیاں کانا دو میں اوپر کمانا دو میں تیوڑی بغیر متھا سی دند کھنڈ وانگو تے گل بڑی پیاری لباں سی کٹائیاں ہویاں نالی ملائیاں ہویاں لباں سی کٹائیاں ہویاں نالی ملائیاں ہویاں لمی تے پاری داڑی دادے پابند وانگو دعا کرو حضور دی سنت اللہ چہرے تے سجان دی توفیق عطا فرما رکھنی تسا مرضی نالے آمین تے ایک باری کہہ سڑو اللہ حضور دی سنت اپنان دی توفیق عطا فرمائے اور میں کہا کرنا کل حوض کوثر تے جانا ہی جانا ہے انشاءاللہ وہ جانا جے کہ کوئی پروگرام نہیں حوض کوثر تے جانا ہے جنہیں جنہیں ہاتھ کھڑا کرو ہاں جے جیون دے جاگ دے ہو اینا دی لائٹ بھی پرا کر چھڑیا کرو کرما لے ہو مولویاں دی نظر کمزور کر چھڑ دے ہو حوض کوثر تے انشاءاللہ کوئی پروگرام نہیں حوض کوثر تے جانا انشاءاللہ تے انج دا چہرہ لے کے جانا ہے کہ محبوب پہچان لین کوئی اپنا ہی آیا اے نہ ہوئے اسی حضور دے
حوض کوثر تے جائیے تے محبوب فرمانو تیری تے شکل ہی ساڑے نال نہیں رلدی ملدی، دعا کرو اللہ محبوب جیسی شکل بنان دی توفیق عطا فرمائے۔ آئیے ذرا غور فرمانا، اللہ ذوالجلال والاکرام قرآن دا دوسرا مقام اللہ فرمان دینے قُلْ إِنْ كَانَ آبَاؤُكُمْ وَأَبْنَاؤُكُمْ وَإِخْوَانُكُمْ وَأَزْوَاجُكُمْ وَعَشِيرَتُكُمْ وَأَمْوَالٌ اقْتَرَفْتُمُوهَا وَتِجَارَةٌ تَخْشَوْنَ كَسَادَهَا وَمَسَاكِنُ تَرْضَوْنَهَا أَحَبَّ إِلَيْكُمْ مِنَ اللَّهِ وَرَسُولِهِ وَجِهَادٍ فِي سَبِيلِهِ فَتَرَبَّصُوا حَتَّى يَأْتِيَ اللَّهُ بِأَمْرِهِ وَاللَّهُ لَا يَهْدِي الْقَوْمَ الْفَاسِقِينَ۔ اللہ ذوالجلال نے سارے رشتے گنوا دیتے نے، سارے تعلقات گنوا دیتے نے۔ ان کان آباؤکم، اگر تواڈے باپ، و ابناؤکم تے تواڈے بیٹے، و اخوانکم تے تواڈے پائے، و ازواجکم تے تواڈیاں بیویاں، و عشیرتکم تواڈی قوم تے تواڈا قبیلہ، وَأَمْوَالٌ اقْتَرَفْتُمُوهَا او مال جڑے تسی کماندے ہو، وَتِجَارَةٌ تَخْشَوْنَ كَسَادَهَا او تجارت جدے نقصان تو تسی ڈر دے ہو، وَمَسَاكِنُ تَرْضَوْنَهَا او تواڈے محلات تے تواڈے بنگلے تے تواڈے مکانات جنہاں نو تسی پسند کر دے ہو، أَحَبَّ إِلَيْكُمْ مِنَ اللَّهِ وَرَسُولِهِ اگر اللہ تے او دے رسول نالوں بہتے تو انو پسند نے۔ ایدہ مطلب ہے ماں باپ نال پیار کرنا جرم نہیں، بلکہ انہاں دی قدر کرنی چاہی دیئے، عزت کرنی چاہی دیئے، ادب کرنا چاہی دا، احترام کرنا چاہی دا، انہاں دی خدمت کرنی چاہی دیئے۔ شرط کی لگائیے ان کان آباؤکم اگر تو اڈے باپ دی عزت کرنی ہے، انہاں دا احترام تے محبت کرنا ہے، پر اللہ رسول نالوں زیادہ نہیں۔ بچیاں نال محبت کرنا جرم نہیں، پر اللہ رسول نالوں زیادہ نہیں۔ بیوی نال پیار کرنا محبت کرنا جرم نہیں، پر اللہ رسول نالوں زیادہ نہیں۔ اپنے خاندان تے برادری نال محبت کرنا گناہ نہیں، پر اللہ رسول نالوں زیادہ نہیں۔ أَحَبَّ إِلَيْكُمْ من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ اگر انہاں ساریاں چیزاں نال تو انو محبت اللہ رسول نالوں زیادہ ہے، اللہ دے رستے اندر جہاد کرن نالوں زیادہ ہے، فتربصوا پھر تسی انتظار کرو حتی یاتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ مقصد ہے کہ انہاں ساریاں چیزاں نال محبت پیار کرنا گناہ نہیں، لیکن شرط اے وے کہ سب نالوں بڑھ کے محبت تے پیار دے حقدار یا عرش والے خدا دی ذات ہے یا محمد مصطفیٰ دی ذات ہے۔ اور اگر اللہ رسول نال سب تو بڑھ کے محبت بندے نو ہو جائے، نبی پاک علیہ السلام دے فرامین نال، اللہ ذوالجلال دے قرآن نال سب تو بڑھ کے محبت انسان دے دل وچ آ جائے،
جائے تو پھر اے نالو بڑا خوش بخت خوش نصیب انسان کو ہی نہیں. اور اگر واقعتا نہیں ایسا ہوئے تو ایسا خوش نصیب بندہ جنہوں رب العالمین اپنے جنت دا حقدار بنا دے گا اور جنت دے اندر اپنے مصطفیٰ علیہ السلام دا گوان تے آپ دا ساتھ نصیب فرما دے گا. آئیے سارے جتنے پروگرام نے جلسیاں دے پروگرام اجتماعات کانفرنساں نمازاں روزے حج نے کتے زکاة نے صدقات نے کتے خیرات نے کتے رفاع عامہ دے کم نے ماڑیاں غریباں یتیماں مسکیناں دی خدمت کرنا یہ ساریاں چیزاں دی ایک کوئی سوچ ہے کہ عرش والا خدا راضی ہو جائے اور مصطفیٰ علیہ السلام دی سنت تے عمل ہو جائے. اگر ایسا ہو گیا انشاءاللہ دنیا آخرت دونوں جہان بہتر ہو جان گے. اللہ کو لو دعا ہے اللہ سانو اپنی ذات نال اپنے محبوب دی ذات نال محبت رکھن دی توفیق عطا فرمائے. سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک.